غالباً جیہڑا نا اوہ پورا مہینہ ہی مشرق وسطیٰ دی صورتحال دے اتے پروگرام کردے ہوئے نکل گیا، کیونکہ خبر تہانوں پتہ ہی ہے کہ ہر گزردے دن دے نال مزید خبراں آندیاں نیں اور مشرق وسطیٰ دی جیہڑی فضا ہے اوہدے وچ ہجے وی دھواں برقرار ہے۔ ایہہ ہیگا جنگ دا 20واں دن، لیکن محسوس ایداں ہوندا ہے جیویں کہ ایہہ صدیاں دا جبر اس خطے دے اتے مسلط کر دتا گیا ہووے۔ دنیا نے دیکھیا ہے کہ کس طرح اک تکبر دے وچ ڈبے ہوئے شخص ڈونلڈ ٹرمپ نے محض صرف اپنی سیاسی ساکھ بچاؤن واسطے لکھاں انساناں دی زندگی نوں داؤ تے لایا۔ ایہہ جنگ نہیں ہے، ایہہ عالمی جرم ہے، جیہدا ارتکاب وائٹ ہاؤس اور تل ابیب دے جیہڑے بند کمرے نیں، اوہناں دے وچ کیتا گیا۔ اسرائیل جو کہ ہمیشہ توں خطے دا اک ناسور رہیا ہے اور ہن امریکہ دی جیہڑی آشیرواد ہیگے نا امریکہ دے، اوہ اوہنوں ملدے پئے نیں اور اوہ آشیرواد لے کے انسانیت دی مزید تذلیل کردا پیا۔ لیکن جناب، پانسا جیہڑا نا اوہ پلٹ چکیا ہے۔ ہن اوہ گلاں نہیں رہیاں، اوہ پہلے والی گل نہیں رہی۔ ہن اوہ وقت نہیں رہیا کہ ہن حملہ کریے اور آرام سکون نال ہتھ صاف کیتے تے گھر نوں واپس۔ آہاں، ہن جواب وی دہلیز تے بوہے دے اتے ہی ملے گا، کیونکہ جیہنوں ایہہ کمزور سمجھ کے ایہنے ہالا لالا کرن دی کوشش کیتی، اوہنے آکھیا، "آ جا بھئی، تینوں میں کردا سدھا۔" ویسے ایران نے اپنی جیہڑی خاموشی ہے نا، اوہ توڑ دتی ہے۔ آپریشن وعدہ صادق 4 دی گونج جیہڑی ہے، اوہ ہن واشنگٹن دے ایواناں دے وچ سنائی دتی جا رہی ہے۔ کوئی اگر ایران دا ناں وی لے لوے نا، تے ڈونلڈ ٹرمپ، امریکہ، اسرائیل ایہہ تھر تھر کمبن لگ پیندے۔ ایہہ حق اور باطل دا اوہ معرکہ ہے جتھے ٹیکنالوجی دا غرور ایمانی جذبے دے سامنے ریت دی دیوار ثابت ہویا۔ جنگ دے 20ویں دن ایران نے حملیاں دی اک ایسی لہر دا آغاز کیتا ہے جیہدی مثال تاریخ چ نہیں ملدی۔ جناب، پارس گیس فیلڈ دے اتے بزدلانہ حملے دا بدلہ لین واسطے ایرانی میزائلاں نے فضاواں دا سینہ چاک کر دتا اور اک 63ویں لہر ہے جیہڑی کہ رکن دا ناں ہی نہیں لیندی پئی۔ اور ویسے ڈونلڈ ٹرمپ کہندا ہے کہ جی میں نے جو ہے نا وہ فضائی ان کی جو طاقت ہے وہ ختم کر دی ہے، میں نے ان کی نیوی ختم کر دی ہے، میں نے تو سب کچھ ختم کر دیا ہے۔ لیکن ایہہ 63ویں لہر ہے جیہڑی رکدی نہیں پئی۔ شاہد ڈرونز اور ہائپرسونک میزائلاں نے اسرائیل دے نام نہاد جیہڑا ایہناں نے بنایا سی نا کہ ہمارے پاس آئرن ڈوم ہے، اوہناں نے کہیا، "ایہہ لو آئرن ڈوم"، ایہہ کیتا پئی اوہدے نال۔ ایہہ جیہڑا نام نہاد آئرن ڈوم سی نا، اوہ کوئی کھلونے چ بدل گیا۔ امریکہ اور اسرائیل مل کے ایران دے دفاعی حصار نوں توڑن دے وچ مکمل طور تے ناکام ہو گئے۔ تہران توں نکلن والے ایہہ میزائل صرف بارود نہیں ہیگے، بلکہ اوہناں مظلوماں دی پکار ہے جنہاں دا خون کئی دہائیاں توں اک جیہڑی سامراجی قوت نے اوہ بہاندی پئی سی۔ پارس گیس فیلڈ دے اتے حملے توں بعد ایران نے واضح کر دتا ہے کہ ہن معیشت دا جواب معیشت دی تباہی نال دیواں گے۔ اگر ایران دا تیل اور گیس محفوظ نہیں ہیگا، تاں فیر دنیا دیاں منڈیاں ایہہ کیویں سکون لے سکدیاں نیں؟ ٹھیک ہے، اوہ میں تہانوں پہلے وی کہیا سی نا کہ اوہ ایتھوں پھڑ لیا نا، ایتھے ہتھ رکھ لیا اوہنے، ساہ ہی نہیں لین دیندے پئے۔ ایہہ اک ایسا سبق ہے جو کہ ٹرمپ نوں شاید، شاید نہیں بلکہ یقیناً بہت مہنگا پئے گا۔ ڈونلڈ ٹرمپ دی جنگی جنونیت نے امریکہ نوں دنیا بھر دے وچ اکلا کر دتا ہے۔ ساڈے پنجابی چ کہندے کھڈے لا دتا، اوہ لایا ہویا۔ اج عالمی اعتماد the graph تاریخ دی کم ترین سطح دے اتے ہے۔ امریکی جریدہ جیہڑا ہیگا ٹائم، اوہ پکار پکار کے کہندا پیا ہے کہ ٹرمپ دیاں پالیسیاں نے امریکہ دی جیہڑی ساکھ ہے، اوہدا تاں جنازہ ہی کر دتا پھڑ کے۔ اس جنگ دا کوئی قانونی جواز نہیں سی، کوئی ایہدی اخلاقی بنیاد نہیں سی۔ ٹرمپ نے نہ آپدے اتحادیاں توں مشورہ لیا اور نہ ہی عالمی قوانین دی پرواہ کیتی۔ اوہناں نے سمجھیا کہ جی اک ٹویٹ ہے، اوہدے نال دنیا دا نقشہ اسیں بدل دیواں گے۔ ٹھیک ہے، اوہ کراں گا تے ایس طرح ہو جائے گا، لیکن حقیقت نکلی پٹھی، حقیقت نکلی اوہدے الٹ۔ اج دنیا امریکہ نوں اک بدمعاش جیہڑی ریاست ہوندی ہے نا، اوہدے طور تے دیکھدی پئی ہے، جو کہ صرف اور صرف اپنی اک دھاک بٹھاؤنا چاہندی ہے، جو صرف تباہی پھیلاؤنا چاہندی ہے۔ اور تیل دیاں قیمتاں دے وچ ہوشربا اضافہ، عالمی سپلائی چین دا ٹٹنا اور معاشی عدم استحکام، ایہہ سارا کچھ ٹرمپ دے تحفے نیں جو کہ اوہناں نے انسانیت نوں دتے آ۔ ویسے میں تاں جدوں پہلا پروگرام، جیہڑا ایہہ 2026 شروع ہویا سی، کیتا سی، تے میں پہلے ہی کہیا سی کہ جیہڑی ایہہ جنوری دے وچ ایہہ جیہڑا صدر مادورو ہے، مادورو نوں جیہڑا چکیا سی ایہناں نے، وینزویلا دے صدر نوں، اور کہندا سی کہ جی مینوں گرین لینڈ چاہیدی ہے، مینوں آہ چاہیدا ہے۔ میں تاں اودوں ہی ایہہ پیشن گوئی کیتی سی کہ ایہدے حالات واقعات کچھ بہتر نہیں لگ رہے۔ کیونکہ ٹرمپ 2026 دا آغاز کسے ہور ہی اوتار دے وچ کردا پیا۔ سو لہٰذا ایہہ 2026 دے آغاز دے وچ ہی ایہہ تحفے ایہناں نے پوری انسانیت نوں دے دتے ہے۔ اتحادی ممالک ہن واشنگٹن دی طرف جیہڑا نا اوہ نظراں جما کے بیٹھے نیں، لیکن شک دیاں، کیونکہ اوہناں نوں پتہ ہے کہ ٹرمپ کسے وی وقت اوہناں نوں کلیاں چھڈ سکدا ہے۔ ہن بھروسہ نہیں ہیگا ٹرمپ تے، ٹرمپ بے وفا ہو گیا۔ اوہ پہلے وی خیر بے وفا ہی سی۔ دنیا دا سب توں وڈا فوجی اتحاد نیٹو اج اک ایسے مقام تے کھڑا ہے جتھے اوہدے وجود دے اتے سوالیہ نشان لگے ہوئے ہے۔ 32 ممالک دے اس بلاک دے وچ اک ایسی تقسیم ہوئی ہے جیہڑی پہلے کدی نہیں دیکھی گئی۔ صرف چھ چھوٹے ممالک جنہاں دی آپدی کوئی عسکری حیثیت نہیں ہیگی اور اوہ ٹرمپ دے پچھے کھڑے نیں۔ اوہناں نے کہیا جی ہم آپ کے ساتھ ہیں۔ بالکان اور بالٹک دی اوہناں ریاستاں توں علاوہ باقی ممالک نے اس جنگ نوں، جیہڑا نا اوہ جیہڑے 26 ملک جیہڑے پچھے بچ گئے نیں، اوہناں نے آکھیا کہ جی ایہہ پاگل پن ہے اور اسیں اپنے آپ نوں اس توں الگ کردے ہاں۔ ایہہ ٹرمپ واسطے اک بہت وڈا دھچکا ہے کہ اوہ اک یونائیٹڈ فرنٹ بننا چاہندا سی، لیکن اوہنوں ملیا کہ صرف چند چھوٹے چھوٹے ممالک دا ساتھ۔ نیٹو دے سیکرٹری جنرل دا ایہہ بیان کہ ایہہ اتحاد دی جنگ نہیں ہے، دراصل امریکہ دے منہ دے اتے اک کس کے وجیا ہویا تھپڑ ہے۔ جرمنی، فرانس اور اٹلی ورگے وڈے کھلاڑی ہن کسے وی مہم جوئی دا حصہ بن کے آپدی معیشت نوں داؤ تے نہیں لانا چاہندے ہیگے۔ ٹھیک ہے، اوہ نہیں لانا چاہندے۔ فوربس دی رپورٹ دے مطابق ایہہ تقسیم نیٹو دے خاتمے دا آغاز ثابت ہو سکدی ہے۔ ٹرمپ دا ایہہ بیان کہ آبنائے ہرمز دی حفاظت ہن ساڈی ذمہ داری نہیں ہے، اوہناں دی ذہنی پستی دا عکاس ہے۔ جس راستے توں دنیا دا 30% تیل لنگھدا ہے، اوہنوں اس طرح دے حالات دے وچ اک رحم و کرم تے چھڈ دینا اک عالمی بحران نوں دعوت دین دے مترادف ہے۔ امریکہ ہمیشہ توں ہی سی لینز دی حفاظت دا جیہڑا نا اوہ دعویٰ کردا ہے، لیکن جدوں مشکل وقت آندا ہے تے اوہ لک وکھا کے بھج جاندا ہے۔ اس غیر ذمہ داری نے خلیج ممالک نوں شدید تشویش دے وچ مبتلا کر دتا ہے۔ اگر آبنائے ہرمز بند ہوندی ہے تاں عالمی معیشت زمیں بوس ہو جاندی ہے۔ ٹرمپ شاید ایہہ سمجھدا ہے کہ اوہ امریکہ توں الگ تھلگ کر کے اوہنوں بچا لے گا، لیکن جناب والا، اوہ ایہہ بھلدا پیا ہے کہ اج دی دنیا اک دوجے دے نال جڑی ہوئی ہے۔ اک جگہ اگ لگی ہووے اور پورے گھر نوں اوہ جلا کے راکھ کر سکدی ہے۔ دبئی دے جیہڑے ارب پتی نیں، خالد احمد الجتور نیں، اوہناں نے گلاں کہہ دتیاں نیں کہ جو خلیجی حکمران شاید سفارتی مجبوریاں دی وجہ توں نہیں کہہ پا رہے۔ واشنگٹن پوسٹ دے مطابق اوہناں نے ٹرمپ دی اس جنگ نوں انتہائی خطرناک قرار دتا ہے۔ اوہناں توں پچھیا کہ جی کی ٹرمپ نے اس جنگ دے اثرات دا کوئی اندازہ لایا سی؟ خلیجی ممالک اس وقت دو جیہڑا نا اوہ ٹکڑیاں دے درمیان، آپس چ جیہڑے حصے نیں نا، اوہناں دے درمیان پھس گئے نیں۔ اک پاسے ایران دے میزائل اور ڈرونز دا خطرہ ہے تے دوجے پاسے امریکہ دی بے وفائی ہے۔ الجتور دا ایہہ کہنا کہ اوہ ہن جیہڑا نا سانوں اپنے مفادات دے اتے بھروسہ کرنا پئے گا، اک نویں دور دا آغاز ہے۔ خلیجی ممالک ایہہ سمجھ چکے آ کہ امریکہ اوہناں دا دوست نہیں ہیگا، بلکہ صرف اپنے مفادات دا سکہ ہے، اپنے مفادات دا پجاری ہے۔ اوہ وقت دور نہیں ہیگا جدوں ایہہ ممالک آپدی سیکیورٹی واسطے متبادل راہ تلاش کرن گے اور ڈالر دی جیہڑی بادشاہت ہیگی ہے، اوہنوں چیلنج کرن گے۔ اسرائیل جیہڑا اوہ اس پوری جنگ دا اک اصل ماسٹر مائنڈ ہے۔ نیتن یاہو آپدی جیہڑی کرپشن ہیگی ہے، اوہنوں چھپاؤن واسطے اور اقتدار بچاؤن واسطے پورے مشرق وسطیٰ نوں اگ دے وچ پائی بیٹھا ہے۔ امریکی اسلحہ اور اسرائیلی جارحیت نے غزہ توں لے کے بیروت اور تہران توں لے کے جیہڑا نا اوہ تہانوں پتہ ہی کہ ہر جگہ تے خون بہایا ہے۔ لیکن ہن جیہڑی مزاحمت دی نویں لہر ہے نا، اوہدے ہن جیہڑے ہوش نیں اوہ ٹھکانے لگ گئے نیں، لگنا شروع ہو گئے۔ اسرائیل ہن جیہڑا نا اوہ، جیہڑا کہندے سی نا کہ جی ایہنوں کوئی شکست نہیں دے سکدا، اوہ ناقابل تسخیر ہے، اوہ نہیں رہیا۔ ایرانی ڈرونز نے تل ابیب دے حساس مقامات نوں نشانہ بنا کے چیز ثابت کر دتی ہے کہ صہیونی ریاست جیہڑی ہے نا، اوہ بڑی اک کمزور جیہی دیوار ہے۔ ٹرمپ اور اسرائیل دا ایہہ جیہڑا گٹھ جوڑ ہے، دراصل ایہہ اک ڈبدا ہویا جہاز ہے جو کہ آپدے نال نال پورے خطے نوں وی لے کے ڈبنا چاہندا ہے۔ لیکن تاریخ گواہ ہے کہ ظلم دی عمر مختصر ہوندی ہے اور فرعون وقت دا زوال ہن شروع ہو چکیا ہے۔ جنگ دے 20ویں دن نے عالمی معیشت نوں ہلا کے رکھ دتا ہے۔ تیل دی قیمت جیہڑی ہے اوہ 150 ڈالر فی بیرل دی طرف جاندی پئی ہے۔ سٹاک مارکیٹس دے وچ روزانہ اربوں ڈالر دا نقصان ہو چکیا ہے۔ ٹرمپ دی اس جنگ نے غریب ملکاں نوں جیہڑا نا اوہ مہنگائی دے طوفان دے وچ برپا کر دتا ہے۔ جدوں توانائی مہنگی ہوندی ہے تے زندگی دی ہر چیز مہنگی ہوندی ہے۔ ایہہ جنگ صرف سرحداں دے اتے نہیں لڑی جاندی، بلکہ ہر عام انسان وی کتے نہ کتے ایہہ جنگ لڑدا پیا ہوندا ہے۔ امریکہ نے ایران دے اتے پابندیاں لا کے ایہنوں کمزور کرنا چاہیا، لیکن اج خود امریکی عوام مہنگی بجلی اور پیٹرول جیہڑے نا اوہ خریددی پئی ہے، اوہدا رونا روندی پئی ہے۔ ایہہ قدرت دا انصاف ہی ہے، ایہی کہہ سکدے ہاں آپاں۔ جو کہ دوجیاں دے واسطے گھڑا کھوددا ہے، اوہ خود اپنے آپ وی اس گڑھے دے وچ جا کے ڈگ پیندا ہے۔ ایران نے پارس گیس فیلڈ دے جواب دے وچ جو حکمت عملی اپنائی ہے، اوہنے عالمی توانائی دیاں منڈیاں دے وچ اک زلزلہ پیدا کر دتا ہے۔ مغربی میڈیا ہمیشہ توں اک جیہڑے سچ ہیگا نا، اوہنوں چھپان دی کوشش کردا رہیا۔ CNN ہو گیا یا فاکس نیوز ہو گیا، ایہہ جیہڑے ادارے نیں، اوہ اسرائیل نوں مظلوم اور ایران نوں بڑا کوئی جارح دکھان دی اک ناکام کوشش کردے پئے نیں۔ لیکن سوشل میڈیا توں کوئی چیز لکدی نہیں ہیگی۔ سوشل میڈیا دا دور ہے، لوکی دیکھدے آ کہ کس طرح امریکی میزائل معصوم شہریاں نوں نشانہ بناندے آ۔ لوک دیکھدے آ کہ کس طرح ٹرمپ دے اتحادی اس جیہڑا دور ہیگا ہے، جیہڑی ایہہ دوڑ لگی ہوئی ہے، جنگ لگی ہوئی ہے، اس توں بھجدے پئے نیں۔ وائٹ ہاؤس دے ترجمان روزانہ آ کے جھوٹ بولدے آ، لیکن زمینی حقائق کچھ ہور ہی کہانی سناندے آ۔ ایران دیاں جوابی کارروائیاں اینیاں شفاف نیں کہ اوہناں نوں جھٹلانا ممکن نہیں ہیگا۔ دنیا ہن جاگدی پئی ہے اور اوہ مغرب دے اس پروپیگنڈے نوں مسترد کردی پئی ہے۔ ایران نے ثابت کر دتا ہے کہ پابندیاں ترقی دا راستہ نہیں روک سکدیاں۔ دہائیاں دے جیہڑے بائیکاٹ نیں، اوہدے باوجود ایران نے ایسی میزائل ٹیکنالوجی تیار کیتی ہے جنہے نیٹو دے دفاعی ماہرین نوں حیران اور پریشان کر کے رکھ دتا ہے۔ آپریشن وعدہ صادق 4 دے وچ استعمال ہون والے ڈرونز نے ایہہ ثابت کیتا ہے کہ مہنگے ترین امریکی جہاز جیہڑے نیں، اوہناں دا مقابلہ کس طرح ایہہ سستے جیہڑے ڈرونز نیں نا، اوہ مؤثر طریقے نال کر سکدے نیں۔ ایہہ اک غیر متناسب جنگ ہے، جتھے وڈے بجٹ نہیں، بلکہ ذہانت اور جذبہ جتدا پیا۔ ٹرمپ دے کولے شاید دنیا دا سب توں مہنگا اسلحہ ہووے، لیکن ایران دے کولے آپدی زمین اور آپدے نظریے واسطے مر مٹن والے لوک نیں، اور ایہی اوہ فرق ہے جو اس جنگ دے انجام دا فیصلہ کرے گا۔ یورپی ممالک ہن کھلے عام ٹرمپ دے اتے تنقید کردے پئے نیں۔ فرانسیسی صدر اور جرمن چانسلر دے بیانات ایہہ صاف صاف ظاہر کردے آ کہ اوہ اس جنگ دے خلاف نیں۔ اوہ جاندے آ کہ اگر ایہہ جنگ ودھی تاں لکھاں مہاجرین یورپ دا رخ اختیار کرن گے اور ایہناں دی جیہڑی معیشت ہے، اوہ ہو جائے گی تباہ۔ ٹرمپ دی امریکہ فرسٹ پالیسی نے دراصل امریکہ نوں الون کر دتا ہے، اوہدی صورت اختیار کر رہی ہے۔ اج واشنگٹن دے وچ کوئی ایسا لیڈر نہیں ہیگا جیہڑا کہ دنیا نوں متحد کر سکے۔ صرف بالٹک ریاستاں ورگے جیہڑے چھوٹے مہرے نیں، اوہی ٹرمپ دے نال کھڑوتے نیں، کیونکہ اوہناں نوں روس دا جیہڑا ڈر ہیگا ہے نا، اوہ مزید ڈرائی جا رہیا ہے۔ لیکن ایہہ چھوٹے ملک کسے وڈی جنگ دا بوجھ نہیں چک سکدے۔ 20 دناں توں جاری اس بمباری نے ہزاراں خانداناں نوں بے گھر کر دتا ہے۔ ہسپتالاں دے وچ ادویات مکیاں پئیاں نیں اور خوراک دی قلت پیدا ہوندی پئی ہے۔ لیکن اقوام متحدہ ہمیشہ دی طرح بے بس نظر آندی ہے۔ جدوں تک امریکہ دا ویٹو پاور موجود ہیگا ہے، عالمی انصاف اک خواب ہی بن کے رہوے گا۔ ٹرمپ نے انسانی حقوق دے تمام جیہڑے چارٹر نیں، اوہناں نوں ردی دی جیہڑی ٹوکری ہوندی نا، اوہدے چ پا دتا ہے۔ اوہ معصوم بچیاں دیاں لاشاں تے جیہڑا پرانا اقتدار ہے نا، اوہدی عمارت کھڑا کرنا چاہندے ہے۔ لیکن اوہناں نوں یاد رکھنا چاہیدا ہے کہ اوہناں لاشاں توں اٹھن والیاں آہاں اک ایسا طوفان لے کے آئیاں جو کہ وائٹ ہاؤس دے جیہڑے ستون نیں، اوہناں نوں ہی ہلا کے رکھ دتا۔ مشرق وسطی ہن اوہ پرانا خطہ نہیں رہیا جو کہ آسانی نال فتح کر لیا جاوے۔ ایتھے ہن مزاحمت وی ہوندی ہے۔ مزاحمت واسطے نویں جیہڑے مراکز نیں، اوہ بن چکے نیں۔ یمن توں لے کے لبنان تک اور عراق توں لے کے شام تک، ہر جگہ امریکہ اور اسرائیل دے خلاف اک دیوار کھڑی ہو گئی ہے۔ ایران اس مزاحمت دا محور ہیگا اور جیہڑا ایہہ وعدہ صادق 4 ہے، ایہدا عملی اظہار ہے۔ ایہہ جنگ ہن صرف زمین دے اک ٹکڑے واسطے نہیں ہے، بلکہ عزت اور خودداری واسطے ہے۔ ٹرمپ جنا مرضی دباؤ پائے، مزاحمت اونی ڈاڈھی تے شدید ہوئے گی۔ 20واں دن تاں صرف آغاز ہے۔ اگر ایہہ سلسلہ جاری رہیا تے حملہ آوراں دے جیہڑے ٹھکانے نیں نا کہ بھئی ایتھے جا کے اسی چھپ جائیے، لک جائیے، اوہ وی نہیں رہنے۔ اس جنگ دا اک ہور اہم پہلو ڈالر دی عالمی حیثیت دا خاتمہ ہے۔ روس، چین اور ایران ہن تجارت دے واسطے جیہڑا نا اوہ ڈالر دی بجائے آپدی کرنسی استعمال کردے پئے نیں۔ ٹرمپ دی جنگی جنونیت نے اس عمل نوں تیز کر دتا ہے۔ جدوں دنیا دیکھے گی کہ امریکہ آپدی طاقت دا غلط استعمال کردا پیا ہے، تاں ڈالر پچھے جیہڑا نا اوہ ہٹنا شروع ہو جائے گا۔ ایہہ امریکہ دے معاشی زوال دی سب توں وڈی وجہ بنے گا۔ ٹرمپ جو کہ معیشت نوں بچاؤن دا دعویٰ کردے سی اور ایہنوں آپدے ہی ہتھاں نال جیہڑا نا اوہ قبر چ لے کے جاندا پیا۔ فیر جس طرح کہ میں پہلے کہیا کہ جی اج 20واں دن ہے، 20ویں دن دی صبح ایہہ پیغام دیندی پئی سی کہ ظلم دی رات ختم ہون والی ہے اور ٹرمپ دی انا، اسرائیل دی جیہڑی مکاری ہے اور نیٹو دی کمزوری ہے، ایہہ سارا مل کر سچائی نوں نہیں دبا سکدے۔ ایران دا دفاعی عزم اور مزاحمت دی طاقت نے دنیا نوں اک نواں راستہ دکھا دتا ہے۔ اک جنگ ثابت کردی پئی ہے کہ ہن سپر پاور the دور بالکل ختم ہو گیا، عوامی طاقت دا دور شروع ہو چکیا ہے۔ اسرائیل اور امریکہ دا ایہہ ناپاک اتحاد ایہہ چھیتی اپنے انجام نوں پہنچن والا ہی ہے۔ مشرق وسطیٰ دی زمین جیہڑی ہے ایہناں حملیاں واسطے قبرستان ثابت ہوئے گی۔ اور جناب والا، حق آ چکیا ہے اور باطل بالکل مٹن والا ہے، اور باطل تاں ہے ہی مٹن واسطے ہی۔ اور باقی جیہڑیاں سوشل میڈیا تے خبراں ہوندیاں نیں، اوہناں دا تہانوں پتہ ہی ہے کہ اسرائیل اس قدر بوکھلاہٹ دا شکار ہے کہ نیتن یاہو صاحب ہی غائب ہوئے پئے نیں۔ ہن میں ایہہ گل نہیں کہندی، لیکن سورسز بہت کجھ کلیم کردے پئے آ کہ شاید اوہ، ہاں، لیکن تصدیق نہیں، اس واسطے اسی گل نہیں کر سکدے۔